جتنی حسین دی نبی دے آل دی نبی دے گھرانے دی محبت ہے او سونا غازی نو ویکھے آتے نہرے فرات بولی غازی ویکھے آتے بریان کربلا دا منظر سامنے رکھو او میرے دوستا تیرا پیو تیرے گھر دے وچوں نکلے تیرے ہتھاں دے وچ او جدا نازا جاوے تو بڑا غم والا ہونا ہے تو فکر مند ہونا ہے تو پریشان ہونا ہے پر آوے تے صحیح غازی نو ویکھے آتے نہرے فرات بولی غازی نو ویکھے آتے نہرے فرات بولی ایمان والیا ابے دی قدر انہاں کو لو پوچھ جڑے اپنے ابا نو دنیا تو توڑ کے بیٹھے ان جنہاں دے باپ دا سایہ دنیا تو چلا گیا ہے میرے دوستا بزرگا اج تو آیا میں آیا اسی اقسام بھائی حنیف اللہ دا حکم بھائی سعید اللہ دا حکم بھائی کاری مدر صاحب اللہ دا حکم پر اے جڑا صدمہ ہے اے ادو پتہ لگ سی نانو جدو خوشی دا موقع سی اس ویلے ابا یاد آندے جس ویلے خوشی دا موقع آندا ہے اس ویلے اماں یاد آندی ہوندی ہے اس ویلے بندے دے دل دے اندر حسرت آندی ہے ہائے کاش کہ اج میرا ابا ہوندا او اس خوشی نو ویکھیا پر ہن خوشیاں نظر نہیں آونی ہن خوشیاں تے آن گیاں انہاں خوشیاں دے اندر خوشیاں نو دوبالا کرن والا ابا نظر نہیں آونا اس واسطے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے کی فرمایا ہے او عیداں تے شب رات پرو نہیں آئے محمد بخشا موت جنانوں لے جائے دیگر ڈھلی شامہ پیا اتے پنچھی گھرانوں آئے پرو نہیں آئے محمد بخشا جڑے آپ ہتھی دفنائے شیر تو گفتگو ختم آئی بھائیاں نے دردی ہو تے بھائی بھائیاں دیاں ماوا پیو سرتا تاج محمد آواں ٹھنڈی اچھا ماشاءاللہ